جڑی ماں تینوں مینوں بولنا سکھاندی رہی ہے اج زبان ملی ہے تو اسے زبان دے نال اپنی ماں نوں گالاں دیندا جڑی ماں سانوں مینوں ہاتھ پکڑ کے چلنا سکھاندی رہی ہے اج ہر طاقت ملی ہے انہاں ہتھاں دے نال اپنی ماں نوں دھکے مار دے میں تے ویکھیا ہے جے ماواں پیار کردیاں نے انج کوئی مجھے پیار کردا اگر اس مثال کو کبھی پرکھنا ہوئے اگر اس بات کا کبھی اندازہ لگانا ہوئے لوگوں کبھی بازار کے اندر ماں نو جتی خریدیاں ویکھ لیا کرو ماں پتر دی جتی خریدن لگیا اپنے بیٹے نو کہنی ہے میرا پتر اپنے پیراں وچ پا کے وکھا تے صحیح اے جتی میرے پتر دے پیراں وچ سجدی دی ہے کہ نہیں انج دی محبت کوئی بھی نہیں جے کردا لوگو انج دا پیار کوئی بھی نہیں جے کردا لوگو ماں اپنے پتراں دے کپڑے لین جو جائے بازار دے اندر اپنے پتراں دے جسم دے نال کپڑے لگا کے دیکھ رہی ہوندی ہے اے رنگ میرے پتر نوں سجدا دی ہے کہ نہیں ماں جیسی محبت کون کرے گا ماں جیسا پیار کون کرے گا او وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں کوئی غم خار نہیں وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں کوئی غم پتہ نہیں کیڑی اے شل کیوں نہیں ہو گئی ہے زبان فالج کیوں نہیں پہ گیا اس زبان نو جڑی زبان دے نال پتر ماواں نوں گالاں دیندے نے شل کیوں نہیں ہو گئے ہاتھ جڑا ہاتھ ماں دے تے اٹھ رہا ہے میں تے پیغام دے رہا ہاں وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں اگر اس مثال دے نال بات سمجھنا آوے او لوگوں میں مثال دوسری دینا چاہنا وا اوے کدی کتے نے 2 دن دودھ پلا کے ویکھ صبح بھی دودھ پلا شام بھی دودھ پلا اگلے دن صبح دودھ پلا شام نوں دودھ پلا پھر رات دے وقت گلی دے اندھارے دے اندر چل کے تے ویکھ او کتا تیری خوشبو پہچان لے گا جڑے کتے نوں 2 دن دودھ پلاندا رہے او کتا پوچھڑ ہلا ہلا کے تیرے پیچھے چلے گا جڑے کتے نوں 2 دن دودھ پلاندا رہے او کتا تیری حفاظت واسطے تیرے اگے تے پیچھے ہوئے گا جڑے کتے نوں 2 دن دودھ پلاندا رہے او کتا تیری خوشبو پہچان جائے گا او جنی ماں نے 2 سال اپنے سینے نال لا کے اپنی جگہ دا خون پلایا جڑی ماں نے 2 سال سینے نال لا کے اپنے سینے دا دودھ پلایا اج شرم کیوں نہیں آندی اج ڈب کے مر کیوں نہیں جاندا پتر اس ماں دے نال اس ماں دیاں گستاخیاں کرن تو پہلے اج زباناں بند کیوں نہیں ہو گئیاں اس ماں دے اگے بولن تو پہلے اج وہ اکھاں ختم کیوں نہیں ہو گئیاں اس ماں دے اگے اٹھن تو پہلے میں تے محبت پیار دی بولی سمجھا رہا ہاں فاطمہ دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں کوئی غم خار نہیں اے ماں ایک ایسی ہے عظیم ہستی ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماما باجوں اپنی بیگانی بستی کئی باری بابے رو رہے انہوں نے انہاں بابے کو پوچھا کرو بابا جی رون دی وجہ کیا ہے یا تو اللہ نے اولاد نہیں دیتی یہ بابے جواب دیں گے اللہ نے اولاد نال بھی نوازے ہے کیا اللہ نے دولت نہیں دیتی جی جی اللہ نے دولت بھی دیتی ہے انہاں چٹے والا نال بابا جی رو کیوں رہے ہو یہ بابا جواب دے گا ماں تو علاوہ گھر سنجے ہو گئے ماں تو علاوہ بستی سنجی ہو گئی ہے ماں تو علاوہ زندگی دیا خوشیاں مٹ گئی نے میں تے محبت پیار بھی بولی اے ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماما باجوں اپنی بیگانی بستی اے لگے ماما باجوں اپنی بیگانی بستی اے لب جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں فاطمہ دے پیار نالوں کسے دا پیار نہیں اگر میری اس بات اس جملے نو سمجھنا ہو لوگو میں ایک اور مثال دینا چاہتا ہوں
دنیا دے دولت مندوں تے تاجروں اپنی دنیا دی ساری زمین تے دولت قربان کر رہے ہو اپنی کوٹھی تے محل تے بنگلے قربان کر کے سارے کروڑاں روپے انج تلی تے اٹھا کے بازاراں وچ پھردے رہو دنیا وچ گڈی لینا چاہو پیسے دے بدلیاں دے اندر گڈی مل جائے گی کوئی سونی کوٹھی تے محل تے مکان لینا چاہو پیسے دے بدلے سونی کوٹھی تے محل تے مکان مل جائے گا لیکن لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں فاطمہ دے پیار نالوں کسے دا پیار نہیں کسے دا پیار نہیں نبی پاک دے کول جب تیسرا سوال کیتا آپ نے فرمایا اموں کا اپنی ماں دی خدمت کرنی